بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وَسَلِّمُوا تَسْلِيمًا اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون اٹھے جا کے پینی بڑی مشکل اٹھے عملہ دی سخت پرچول ہووے اوے اٹھے کم نہیں یارو سفارشاں دا سارا کم اٹھے تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا تے جو منہ بولے بول ہووے او ویرو رب انہوں پسند کردا قرآن و سنت دا جڑا پابند ہووے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم میں جس دی توفیق خاص نل اسی آج اس مقام تے جمعہ دے خطبہ اندر جمع ہویا
دعا فرماؤ اللہ میرا اور تساں سارے دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ رمضان المبارک دا چوتھا خطبہ جمعہ ہو سکتا ہے جمعۃ الوداع ہی ہوئے، اور آج دس خطبہ جمعہ اندر میں تساں حضرات دے سامنے نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے جو پیارے پیارے فرامین بیان کرنے نے وہ اے نے کہ اسی جو بھی عبادات کرنے ہیں سانو عبادات دے فوائد کی ہوندے نے، روزے رکھنے ہیں، نماز پنجگانہ، ذکر و فکر، پیغمبر دی ذات تے درود، نوافل، تہجد دا اہتمام، یعنی کہ جو بھی عبادات نے ان عبادات دے سانو فائدے کی نے تے اسی فائدے عبادات کو کی لے اللہ دی عبادت اسی کرنے آتے سانو عبادت لذت کی دین دی کہ ہمیں سجدے تے سجدہ ماری جانے، رکوع کیتی جانے، کچھ رکوع و سجود دے فائد بھی میرے بزرگوں بھائیوں بہنوں بیٹیوں ہونے چاہیے دینے نا۔ سانو عبادت دا مزہ اور فائدہ ادو ہوئے گا جدو ساڑھے دل دے اندر محبت رسول بھی ہوئے گی، محبت خدا بھی ہوئے گی، اور ایمان دی عبادت دا فائدہ، ایمان دی عبادت دی لذت ہی ادو آندی ہے جدو بندہ اللہ دے نال صحیح طریقے نال تعلق قائم کیتا ہویا، اللہ نہ رابطہ قائم ہوئے گا تو انشاءاللہ سانو ہر عبادت دا فائدہ ہوئے گا۔ اللہ فرماندے نے لوگو میں ساری کائنات نو میں دنیا دیاں نعمتاں اپنے انسان واسطے پیدا کیتیاں نے، اور پھر انسان نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ ان دے اندر کلی نماز نہیں، عبادات کئی قسم دیاں نے۔ اور میرے محترم بھائیو اللہ فرماندے نے تسی کیڑیاں کیڑیاں میریاں نعمتاں دا شکر ادا کرو گے، کتے ٹھاٹھا مار دے ہوئے سمندر اللہ نے پیدا کیتے نے انسان واسطے، کتے اللہ نے بہدے ہوئے دریا وگدیاں پانیاں نو اللہ نے انسان واسطے پیدا کیتا ہے، کدرے اے بدل دیاں ہویاں ہواواں نو، بدل دیاں رخ دیاں ہواواں تے فضاواں نو اللہ نے اپنے انسان واسطے پیدا کیتا ہے، کدرے گردش کردے سورج چاند اور ستارے انو اللہ نے انسان دے فائد واسطے پیدا کیتا ہے، کدرے جناب بدل دے موسم نے، اور کتے برست دیاں ہویاں بارشاں نے، اور کتے جناب زمین چو نکل دیاں طرح طرح دیاں پیداوار اللہ انگوریاں اگا رہا بھی، اور کتے اللہ نے زمین اندر پھیلائے قسمہ قسم دے جانور نے، او بھی اللہ نے انسان واسطے پیدا کیتے، کتے قیمتی معدنیات نال بھرے ہوئے زمین دے ذخیرے، اور میرے بھائیوں اور پہاڑ تے فضاواں اڑدے ہوئے پرندیاں دیاں جناب چہکاں اور پرندیاں دیاں ڈاراں، یہ اللہ نے انسان واسطے پیدا کیتا ہے۔ اور سونیو سر سبز و شاداب باغاں نو اللہ نے کتے اے خوبیاں نال پیدا کیتا ہے، کتے میرے بھائیوں وگدے ہوئے چشمے، کدرے اللہ پاک نے گردیاں ہویاں آبشاراں نو اپنے انسان واسطے پیدا کیتا ہے۔ فرمایا انسان یہ ساریاں نعمتاں تیرے واسطے تے تو میرے واسطے، تو میری عبادت کر دیں گے،
تینوں ایک کام ہونا چاہیے، تو میری عبادت اندر مگن رہ، اور عبادت دا فائدہ کی ہوئے گا انشاءاللہ۔ آج دے خطبہ جمعہ اندر میں اللہ دی توفیق نال اللہ دی کیتی ہوئی عبادت گریہ زاری چکنا رب اگے، اور رب دے سامنے اپنی جبین میاز نو چک جاننو، اور پھر اسی اس تو فائدہ عبادت تو کی لینا ہے انشاءاللہ۔ اللہ دے فضل و کرم نال حدیث وچوں میں ثابت کراں گا کہ اللہ دے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کس قدر اللہ دے قریب سن، اور پھر روبری زمین تے اللہ دی ذات دے اگر سب سے زیادہ قریب سی تے محمد رسول اللہ دی ذات سی صلی اللہ علیہ وسلم۔ تے پیغمبر علیہ السلام نے ساڑیاں دکھاں دا حل عبادت دے ذریعے کیتا ہے۔ اگر سمجھو تے میں بیان کراں گا ساڑے فکر تے فاقیاں دا حل اللہ تعالیٰ دی عبادت دے اندر، ساڑیاں پریشانیاں دا حل اللہ دی عبادت اندر، ساڑی غربت دا حل اللہ دی عبادت دے اندر، ساڑیاں تکلیفاں دا حل اللہ دی عبادت اندر، بیماریاں دی شفا اللہ دی عبادت اندر۔ توجہ کیجئے، غور کیجئے، اللہ پاک نے ایسے بات دا اظہار اپنے قرآن پاک اندر کیتا ہے۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا بابا خلقت الجن والانس الا لیعبدون، فرمایا لوگو میں انسانانو میں جنانو اپنی عبادت دے واسطے پیدا کیتا ہے۔ تے میرے سونیو اللہ پاک دے قرآن دی سیاد دے وچوں پتہ لگے آئے اللہ پاک نے سانو بھی اپنی عبادت واسطے پیدا کیتا ہے، جنانو بھی اپنی عبادت دے واسطے پیدا کیتا ہے۔ اللہ نے فلماں واسطے پیدا نہیں کیتا جوانا، اللہ تعالیٰ نے اس وجہ تو تینوں مینوں پیدا نہیں کیتا۔ دن رات جناب موبائل تے فلماں ویکھدا رہے، ڈرامے ویکھدا رہے تے کنجر خانے ویکھدا رہے۔ او سونیا تیری میری عبادت اس قدر اللہ پاک دے سامنے مضبوط ہونی چاہیے، تو سجدہ زمین تے کردہ ہوویں، تیریاں تعریف عرش بری تے ہوندیاں ہون۔ اللہ فرماندے نے فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا لوگو گل سننا، میں انسانوں تو اڈے واسطے عبادت بنا اپنی عبادت مختص کرتا ہے، میں تو انو اپنی عبادت دے واسطے پیدا کیتا ہے۔ یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم، لوگو اللہ فرما دے نے سوبدو عبادت کرو میری، جی میں تو اڈے تو پہلا دنیا دے اندر لوگ میری عبادات کر دے رہے، ذکر و فکر میرا کر دے رہے۔ حدیث قدسی ہے میرے پیغمبر نے فرمایا، آپ فرما دے نے اللہ پاک نے فرمایا جدوں کوئی بندہ کسے طریقے بھی میرا قریب ہونا چاہے، جدوں بھی کوئی بندہ میرے قریب ہونا چاہے، انہوں چاہیے نماز پنجگانہ ادا کرے، میں اس بندے دے قریب ہو جانا۔ میرے پیغمبر فرماندے نے اگر کوئی بندہ اللہ دا قرب حاصل کرنا چاہتا ہے، اللہ فرماندا ہے میرے بندے نو میرے قریب ہون واسطے نماز پنجگانہ
جاننا ضروری ہے۔ میرے محبوب فرماندے نے، پھر اللہ فرماندے نے کوئی بندہ ہور میرے قریب ہونا چاہتا ہے وہ پھر بندہ نوافل دے اندر جناب بڑھ جائے، نوافل کثرت دے نال ادا کرے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا عبادت دے اندر جنت ہے، عبادت دے اندر جنت اندر پیغمبر دی رفاقت ہے۔ روایت آندی ہے جناب صحیح میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم، روایت مسلم دے اندر حضرت ربیع بن کعب رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میں رات نو چلے جانا، رات نو جا کے تے اپنے سونے پیغمبر دیاں خدمتاں کرنیاں، رات نو میں اپنے پیغمبر نو وضو کرانا تے پانی پیش کرنا، رات نو میں اپنے پیغمبر نو مسواک دینی تے رات دی ڈیوٹی میرے پیغمبر دے اتے میری گزر جاندی۔ میرے پیغمبر جدو مینوں دیکھ دے، جدو میں اللہ دے پیغمبر نو پانی پیش کرنا، جدو میں اللہ دے پیغمبر دی خدمت دے اندر رات گزارنی تے میرے پیغمبر کدی کدی فرمانا اور ربیع بن کعب میرے کو مانگنا، میرے کو سوال کرنا، میرے کو کوئی دعا ہی کرا لے سونیا، ساری رات میری خدمت دے اندر گزار دینا ہے، کوئی میرے کو دعا ہی کروا لے۔ تے میرے پیغمبر نو کعب اپنا ربیع بن کعب کہندا ہے سونیا محبوبہ میں جنت دے اندر تہاڈا گوانڈی بننا چاہنا، سونیا جے میرے واسطے مانگ سکدے ہو تے آ دعا منگو۔ سونے محبوبہ میں ربیع بن کعب جنت وچ تہاڈا گوانڈ چاہنا وا تے میرے نبی فرماندے نے ہور مانگو بئی نہ سونیا نہ سونیا ربیع ہور مانگ لینا، سونیا محبوبہ تہاڈی ہمسائیگی جنت اندر مل گئی تے مینوں سب کچھ مل گیا ہے۔ حاجی عبد المغل صاحب یقین جانو بندہ اللہ واسطے رب واسطے مخلص ہو جائے، وہ چاہے پیار رب دا ہوئے یا رب دے رسول دا ہوئے، ایک برابر ہی ہے، کیونکہ گل میرے رب دی تے میرے پیغمبر دی ایک ہے۔ میرے پیغمبر فرماندے نے سوچ لے ربیع بن کعب کہندا سونیا محبوبہ سوچ لے آوے، اللہ دے پیغمبر فرماندے نے یا اللہ میرے ربیع بن کعب نو جنت اندر میرا گوانڈ نصیب فرما دے، اور میرے پیغمبر فرماندے نے ربیع بن کعب اگر جنت دے اندر میرا گوانڈ چاہنا ہے پھر ایک کام تینوں بھی کرنا ہوئے گا، فَأَعِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ، اللہ دے پیغمبر فرماندے نے اوے بھئی تینوں اپنے نفس دے مقابلے دے اندر پھر زیادہ تو زیادہ سجدے کرنے ہون گے، تینوں سجدے اندر اللہ دے سامنے اپنے گناہاں نو یاد کر کے رونا ہوئے گا۔ اللہ سونیا ربیع بن کعب پھر سجدیاں دے نال میری مدد کر تاکہ میں قیامت والے دن تیری شفاعت بھی کراں، تینوں جنت اندر اپنا گوانڈ بھی لے کے دماں۔ اور میرے سونےو اے تے ربیع بن کعب نو میرے نبی نے فرمایا اگر جنت اندر میرا گوانڈ چاہتا ہے تے میرے سونیا سجدے کثرت نال کریا کر، سجدے کثرت نال کر، اللہ تینوں جنت اندر میں محمد دا گوانڈ نصیب فرمائے گا۔ پتہ لگا بندہ سجود کثرت نال کرے، سجدے اندر رویا کر، اپنے اعمال نو یاد کر کے رویا کر، سجدے اندر رویا کر، اپنی چغلیاں نو یاد کر کے رویا کر، سجدے اندر رویا کر، اپنی غیبتاں نو یاد کر کے رویا کر۔ اللہ فرماندے نے واسجد واقترب، جدو بندہ سجدے اندر پیا ہوندا ہے تے بندہ بڑا ہی میرے نیڑے ہوندا ہے۔ اسی فلماں دے نیڑے، ساڈے منڈے گانیاں دے نیڑے، ساڈے منڈے کنجر خانیاں دے نیڑے، ساڈے منڈے ڈیلی ڈرامیاں دے نیڑے۔ رب کہندا ہے سجدہ کر میرے نیڑے ہو جا۔ اے ساری رات جناب واٹس ایپ چلائی رکھدا ہے، ساری رات بے حیائیاں تکدا ہے، ساری تے جڑا بندہ ساری رات بے حیائی ویکھے اور رب دے کے نیڑے ہوئے گا۔
اندے تے اللہ دا عذاب آئے گا کہ اللہ دا پیار آئے گا؟ تے پھر کہندے نے مولوی جی پاجی حاجی صاحب دعا قبول ہوندی کوئی نہیں، کدی گاند تے مکھن کٹھا نہیں ہویا۔ اسی مسلمانہ گاند تے مکھن کٹھا کیتا ہے، فلمہ بھی بنیا، 5 نمازاں بھی پڑھنے ہیں، مولوی صاحب جناب اوتھے مولوی امام، اوتھے بندہ خاص نمازی پرہیزگار، اوتھے کی کرن مسلمان؟ جدوں بندے دا اپنا عمال نامہ درست نہیں۔ اور میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ عبادات دے اندر مصروف رہندا ہے، عبادات دے ذریعے دوسرے نمبر تے اللہ پاک گناہ بھی معاف کر دیندا ہے۔ اور میرے پیغمبر دی صحیح حدیث ہے، روایت آندی ہے مسلم دے اندر، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پیغمبر دی زبان وچ میں سنیا جدو بندہ 5 نمازاں پڑھدا ہے فجر تو لے کے زور تک دے درمیان دے اندر جڑے بھی گناہ ہو جاندے نے، جڑیاں بھی غلطیاں ہو جاندیاں نے، اللہ فجر تو لے کے زور پڑھیے، زور تک فجر تو لے کے پیچھے چھوٹے جتنے بھی گناہ ہوئے نے اللہ فجر تو بعد زور پڑھن دی برکت نال معاف کر دیندا ہے۔ زور تو بعد اثر دے درمیان، اثر تو لے کے مغرب تو لے کے عشاء دے درمیان جتنے بھی بندے کولوں گناہ کمیاں بیشیاں ہو جاندیاں نے اللہ پاک عبادت دی برکت دے نال معاف کر دیندا ہے۔ ایک جمعے تو لے کے دوسرے جمعے دے درمیان دے اندر جڑیاں کمیاں بندے کولوں ہو جاندیاں نے میرے نبی فرماندے نے اللہ نور پیدا کر دیندا ہے۔ ایک جمعہ بندہ پڑھدا تے اندے جمعے تک اللہ دی زندگی دے اندر روحانیت پیدا کر دیندا ہے۔ تے ایتھے جمعہ پڑھدے ہی کوئی نہیں، دکاناں کھلیاں نے، مارکیٹاں کھلیاں نے، بازار سجے نے، جمعے دا خطبہ جاری ہے، لیکن مسلمان آپ بھر دتیاں مسیتاں جناب رمضان دے اندر۔ رمضان گزر لین دیو پتہ لگ جاندا مسلمانی دا، اور ذرا رمضان گزر لین دیو پتہ چل جاندا اسی کنے کو نمازیاں کہ اسی موسمی مسلمان ہاں یا اسی رب نال ڈائریکٹ ساڈا تعلق ہے۔ دعا کرو اللہ سانو صدا بہار دا عبادت گزار بنا دے۔ میرے پیغمبر فرماندے نے ایک رمضان تو لے کے دوسرے رمضان تک اللہ پاک بندے دے کمیاں بیشیاں گناہ معاف کر دیندا ہے، شرط ہے کہ روزے رکھے۔ شرط کی روزے؟ اب پچھلے 15 دن تو واہ گزر گئے نے نا، ہون پتہ لگنا اللہ دی محبت دا، ہاں ہون پتہ چلنا ہے۔ یقین کرو کہ منہ بنا کے بہ جاندے نے، روزہ تے نہیں نہ رکھیا ہوندا تے افطاری دے ٹائم جناب پانی کول بیٹھے ہون گے، اے بڑے روزے دار بیٹھے نے، پتہ تے ہون چلنا نا۔ میرے پیغمبر نے اسلام نے فرمایا لوگو ایک رمضان تو دوسرے رمضان دے درمیان تک دے گناہ اللہ معاف کر دیندا ہے بشرطے وے کہ انہیں کبیرہ گناہ نہ کیتے ہون۔ اور میرے محبوب علیہ السلام فرماندے نے اللہ عبادت دے ذریعے بندے دے درجات بھی بلند کر دیندا ہے۔ عبادات دے ذریعے بندے دے درجے زندیاں دے بلند ہوندے نے، زندیاں دے۔ اسی مردیاں نو بخشوائی آنے، اسی سورہ یاسین رکھیے صرف مردیاں نو جہنم جنت پہنچان واسطے، مردے پلٹی کران واسطے اسی سورہ یاسین رکھیے۔ اگے پیچھے سورۃ یاسین پڑھنی کوئی نہیں، تے جدو بندہ مردہ ویکھیا تے یاسین والقرآن الحکیم، اوتھے اے بھی نہیں پتہ بھی زبراں زیراں دی کوئی غلطی، کوئی شاد ماد دی غلطی نہ۔ اسی نماز نو تے اسی روزیاں نو تے اسی رب نو رکھے ہیں بس ایویں نا کسے مشکل آ جائے تے رب نو منا منو لیندے ہاں، کدھر جناب پھسے ہوئیے تے اللہ دا ترلا مار لینے نا۔ اللہ فرماندے نے مینوں مستقل مزاج عبادت گزار پسند ہے۔ ایک ہی ہویا کوئی مشکل آئی ہے تے رب نو یاد کر لیا ہے۔ میرے پیغمبر دی حدیث سنیے، حضرت ابو ہریرہ راوی نے میرے پیغمبر نے فرمایا، آپ نے فرمایا اے میرے ساتھیو تانوں ایسی سی چیز نہ میں دساں، ایسی چیز تو خبردار نہ کراں، ایسیاں 3 چیزاں میں نہ دساں جنہ 3 چیزاں دے نال 3 عمل نہ دساں جنہ 3 عملاں دے نال بندے دے گناہ ختم ہو جاندے نے تے بندے دے درجات بلند ہو جاندے نے۔ میرے پیغمبر دے صحابہ عرض کیتی سونیا محبوبہ ضرور بتائیے، ضرور فرمائیو 3 عمل کیڑے نے جنہ
عملاں نال بندے دے گناہ بالکل زیرو ہو جاندے نے، بندے دے درجات بھی بلند ہو جاندے نے۔ میرے پیغمبر فرماندے نے گر سردیاں وچ ٹھنڈے پانی نال وضو کرنا، سردیاں دے اندر ٹھنڈا پانی نہیں، تانوں اس گل دی جناب اس نعمت دی قدر نہیں تے ادھر چلے جاؤ نا مری ایبٹ آباد نو، اوتھے ہن ٹھنڈا پانی اتنا بھی برف پئی ہوندی ہے، اللہ جاندا ہے لوٹیاں وچ پانی پاندے نے تے اوتھے بھی برف جم جاندی ہے۔ میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ ٹھنڈے پانی نال وضو کردا ہے اللہ پاک نو اپنے بندے دا اینا عمل پسند لگدا ہے، اللہ پاک جے چغلی کیتی ہے تے معاف کر دیندا ہے، جے دے کول وعدہ گھاٹا ہویا ہوندا ہے تے اللہ پاک اس عمل نال معاف کر دیندا ہے۔ جس بندے کولوں کوئی اپنے بھیڑاں پائیاں نال وعدہ گھاٹا ہویا ہوندا ہے، اللہ پاک اس ٹھنڈے پانی نال وضو کرن دی وجہ تو اللہ کہندا اوئے میرے فرشتےو ویکھو نا میرا بندہ کنی مشقت اندر آ کے میری عبادت دی تیاری کر رہا ہے، فرشتےو گواہ ہو جاؤ میں دے نکے وڈے سارے گناہاں نو معاف کر دیتا ہے، تے دے درجات نو بلند بھی کرتا ہے۔ دوسرا عمل میرے پیغمبر فرمان جڑا بندہ مسجد دے وال قدم اٹھاندا ہے اللہ پاک نو اتنا عمل پسند لگدا ہے، اللہ فرمان دے نو میرے فرشتےو ویکھو میرا بندہ میرے گھر نو ٹریا جا رہا ہے، گواہ ہو جاؤ میں دے سارے گناہاں نو معاف کر دیتا ہے۔ تے تیسرے نمبر تے میرے پیغمبر فرمان دے نے ایسا بندہ اللہ پاک دے ہاں بڑا بہترین ہے جڑا ایک نماز تو بعد دوسری نماز دا انتظار کردا ہے۔ ایتھے تے پھسیاں نو نماز پڑھنی پیندی ہے نا، اب باری ابیراں گھیر کے لے آندا مسیح تے ہن ابے دے ڈر تو نماز پڑھتا تے ویندا کدھر میرا باپ جائے تے میں پرا فرد بھی اب جڑا او مغرو لاواں تے مینوں سنتا بھی نہ پڑھدیاں پھین۔ نا میرے سونے ہو میرے جوانوں توانو رب دا واسطہ جے رمضان دا مہینہ پتہ نہیں دوبارہ نصیب ہونا میں کہ نہیں ہونا، رمضان دا مہینہ پتہ نہیں سانو توانو دوبارہ ملنا میں کہ نہیں ہونا، ملنا میں کہ نہیں ملنا، توانو اللہ دا واسطہ جے تکبیر مسجد دے منبر تو میرے پیغمبر دے فرمان دیاں توانو آوازاں سمیع اللہ ساجد دی زبان دے ذریعے آ رہیاں نے۔ میرے اندر غلطی ہو سکتی ہے، سارے بندے اندر میرے تواڈے اندر کمیاں ہو سکدیاں نے، لیکن فرمان تے اس نبی دائے جڑا جدا بچپنا بھی پا کے جدی جوانی بھی پا کے جدا چار جناب 63 سال تے 4 دن دی زندگی دا ایک ایک لمحہ پا کے میرے نبی فرماندے نے، اللہ دے نبی فرماندے نے مزید تین عبادتاں دا اور بھی ایک فائدہ ہے۔ میرے نبی فرماندے نے شیطان دے خلاف 3 عبادتاں مورچہ بندیاں نے، بندہ مسجد والا آندا ہے شیطان وال بندے دا مورچہ لگ جاندا ہے، بندہ وضو کردا ہے شیطان وال بندے دا مورچہ لگ جاندا ہے، یعنی شیطان نال بندے دی لڑائی شروع ہو جاندی ہے۔ تے جڑا بندہ وضو کرن تو بعد مسجد دے اندر آن تو بعد ایک نماز تو دوسری دا انتظار کرن تو بعد پھر رب نال مخلص ہو کے ذکر فکر در اپنی زبان رکھدا ہے، فرمایا شیطان وال بندے دی مورچہ بندی ہے۔ اور اگے سنیے میرے پیغمبر نے فرمایا عبادت دا 5واں فائدہ، عبادت کرن دا 5واں فائدہ میرے پیغمبر نے فرمایا جڑا اللہ دی عبادت کردا ہے اللہ اس بندے نو غریبی وچوں کڈ لیندا ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے فقر و فاقے اس بندے دے ختم ہو جاندے نے جڑا بندہ رب دی عبادت کردا ہے۔ تسی کہو گے ایویں چھڑ دی گل نا، میں پیغمبر دی حدیث سناواں، حدیث قدسی ہے، روایت مسلم دی ہے، ابن ماجہ دی بھی روایت ہے، راوی حضرت ابو ہریرہ نے، تے نبی پاک علیہ السلام فرماندے نے رب نے فرمایا او میرے بندے یا بنا آدم، او آدم دیا پترا مینوں اے تے دس
تو میری عبادت واسطے وقت کڈ لے چنگا رہے گا۔ اللہ اپنے بندے نال خطاب کر رہا ہے، حدیث قدسی ہے، اللہ فرماندے نے میرے بندے تو میرے واسطے عبادت واسطے وقت کڈ، میں تیرے دل نو گنایت دے نال بھر دواں گا، میں تیرے دل نو غنی کر دواں گا۔ تو میرے واسطے دکان بند کرنا، میں تیرے دل نو غنی کر دیاں گا۔ تو میرے واسطے کاروبار بند کرنا، تو نماز واسطے ایک مسجد اندر آنا تھوڑا جہا وقت کٹ کے، تے میرے پیغمبر نے فرمایا رب کہندا ہے امعلو صادرہ کا غنیان و اسد فقرہ کا۔ اللہ فرماندے نے تو میرے وال آئے گا، میں دو تینوں فائدے دواں گا، تو میری عبادت دے اندر آ جائے گا، میں تینوں دنیا دے اندر دل نو غنی کر کے تیرے دل نو غنی کرن تو بعد تینوں غریبی وچوں کڈ لواں گا۔ اللہ دے نبی دا فرمان ہے، فرمایا جڑا بندہ عبادت وال آندا ہے میں انہوں غریبی چوں کڈ لینا۔ ساڈے آندے نے دکان بند کیتی تے جناب گاہک ٹر جان گے، اسی کہنے ہیں دکان بند ہوئی تے پیسیاں وچ کمی آ جائے گی، اسی کہنے ہیں دکان نماز واسطے بند کیتی گاہک ٹر جان گے۔ رب کہندا ہی میرے وال آ، میں تیرے فقر تے فاقے ختم کر دواں گا۔ اور فقر فاقے ختم ہوندے نے پانچ نمازاں پڑھن نال، بندے دیاں پریشانیاں تکلیفاں ٹلدیاں نے پانچ نمازاں پڑھن نال۔ اللہ دی قسم اٹھا کے کہنا، تسی تجربہ کر کے دیکھ لو، جے 1000 کمائی دا نا تے پانچ نمازاں پڑھ کے دیکھو، جے رب تو 1000 نہ کئی ہزار نہ دیتے تے نہ وٹا دیا جے۔ پوری کائنات غلط ہو سکتی ہے، میرے پیغمبر دا فرمان غلط نہیں ہو سکتا، لیکن سیاپا اے وے کرے کون؟ اسی منہ دی زبان دیاں گلاں تک حدیث قرآن رکھے ہے، عمل تک نہیں رکھیا۔ اگر اسی عمل کیتا ہوندا پیغمبر دیاں حدیثاں نو من کے تے اودے تے عمل کیتا ہوندا، نہ غربت آندی نہ تکلیف آندی۔ او سونےو میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ چاہندا ہے میری غربت دور ہو جائے، او 5 نمازاں اور دے نال اشراق نال تہجد دا بھی اہتمام کریا کرے۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا اج دے مسلمان پھر نمازاں جمعے بھی گئے، عبادت واسطے رب کہندا کارخانہ بند کر، عبادت واسطے رب کہندا مزدوری نو ہٹا، تے اے کہندا میری دولت رزق دے اندر کمی آ جائے گی۔ نہ سونیا تو تیرے طریقے تیرے ہیلے وسیلے غلط نے، رب دے پیغمبر دا فرمان سچا ہے۔ اللہ دے پیغمبر نے اگے فرمایا جڑا بندہ عبادت کردا ہے اللہ اس بندے نو جہنم دی اگ تو بھی نجات دیندا ہے۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اے لوگو میں تواڈا رب کہنا میری عبادت کرو، جن نے تواڈے تو پہلیاں نو تے بعدلیاں نو پیدا کیتا ہے، اے تواڈا بچاؤ اے، عبادت کرنا تواڈا بچاؤ اے جہنم دی اگ کولوں۔ اس طریقے نال تسی جہنم دی اگ کولوں بچ سکدے ہو۔ 7واں فائدہ عبادات دا 7واں فائدہ اللہ دے پیغمبر فرماندے نے جڑا عبادت کردا ہے انہوں فرشتیاں دیاں دعاواں وی ڈھیر سالیاں مل جاندیاں نے۔ حدیث ہے میرے محبوب علیہ السلام دی، روایت بخاری مسلم دی ہے، حضرت پیغمبر نے فرمایا جدو بندہ 5 نمازاں پڑھدا ہے اور ہر نماز پڑھن تو بعد بندہ اپنی جگہ تے برقرار رہندا ہے، ذکر و فکر اندر رہندا ہے، مشغول نہیں رہندا کسے پر جناب جسے آپ دنیا دیاں گلاں دے اندر۔ اللہ دے پیغمبر فرمایا، اللہ دے پیغمبر نے فرمایا جگہ تبدیل نہیں کردا جنی دیر تک اے ہر نماز تو بعد جگہ تبدیل کیتیوں بغیر اوتھے ہی بیٹھ کے ذکر و فکر دے اندر رہندا ہے، تے فرشتے بندے واسطے دعاواں دے اندر مشغول رہندے نے۔ تے فرشتے کی کہندے نے اللہم اغفر لہ، اللہم اغفر لہ، اللہم اغفر لہ، اللہ اس بندے نو معاف کر، اللہ اس بندے نو معاف کر۔ جبریل کہندا ہے اللہم
मगफिर लहू। इजराइल कहंदा अल्लाहुम्मा मगफिर लहू। ओ सोहणिया मीकाईल कहंदा ही अल्लाहुम्मा मगफिर लहू। ओ सोहणिया इसराफील कहंदा ही अल्लाहुम्मा मगफिर लहू। ओ सोहणिया इसराफील कहंदा ही मीकाईल कहंदा ही अल्लाहुम्मा मगफिर लहू। अगर चाहते हैं अल्लाह दे फरिश्ते साडे वास्ते मगफरत दी दुआ करन, अगर चाहते हो जिबरील मगफरत दी दुआ करे, अगर चाहिए जिब्राइल दुआ करे, अगर साडी नीयत है साडे वास्ते मीकाईल दुआ करे, साडे वास्ते जिबरील ते इसराफील ते मौत दा फरिश्ता भी दुआ करे, फिर रब दा वास्ता उठ के भज्जिया ना करो मेरे सुनियो। साडा तरीका सी नमाज पढ़ते जाने ते जुत्ती फड़ते जाने। फरमाया उस बंदे दे उत्ते लानत है, उस बंदे दा नाक खाकलूद हो जाए जड़ा नमाज पढ़दे छेती छेती अपनी जगह छड़ दिंदा है। फरमाया दा नाक खाकलूद होवे जड़ा नमाज तो बाद फटाफट भजन दी करदा है। सानू इन्नी काल हुंदी है कि पता नहीं सानू नमाज किंज लभदी है। जे नमाज अंदर रसूले पाक ने गल्लां करन दा हुक्म दिता ते पता नहीं असी नमाज दे विच की करना सी। जे अल्लाह दे पैगंबर ते अल्लाह दे रसूल ने नमाज विच गल्लां बातां करन दा हुक्म दिता हुंदा ते अल्लाह जानदा साडीआं तस्बीहात भी सलामत ना रहिंदियां। जो साडा हाल है इंशाअल्लाह वादा करना है कि नमाज पढ़ के भजना कोई नहीं, पूरा सवाब लेना है, फरिश्तियां दीयां दुआवां पूरियां लैणियां ने। फिर जिबरील भी दुआ करेगा, इसराइल भी दुआ करेगा, फिर इसराफील भी दुआ करेगा, मीकाईल भी करेगा ते इजराइल मौत दा फरिश्ता भी करेगा। लेकिन उंज दा बन के विखाइए ते सही। मेरे को मौजू बहुत तवील है, आओ अगे मैं पैगंबर दा अगला फरमान सुनावा। इबादत दा जनाब अगे 8वां फायदा मेरे महबूब पैगंबर ने सलाम ने फरमाया जेड़ा बंदा इबादत करदा है अल्लाह पाक उन्हें रूहानी सुकून भी दिंदा है। कदी अल्लाह के ना कदी नीयत को इंज दा भी ना वेखो ना, बंदा मस्जिद च आ जाए ना, अथो जो मेरे वाल करो सोना नहीं इधर वेखो ते जदों बंदा मस्जिद च आवे तहज्जुद दा वक्त हो जाए ते तुसी मस्जिद दी दीवार नाल जनाब टेक ला के बह जाओ, बैठे रहो मस्जिद दे अंदर टेक लगा के। ते जदों समझो ना भी मैं ते मेरा अल्लाह वा, जदों समझो कि मैं ते मेरा रब दोवें आ, ते फिर मंग के वेखिया जे स्वाद हुंदा कि नहीं हुंदा। जदों ये ज़हन च आ जाए मस्जिद की कंध नाल टेक ला के बैठिए, तन्हाई अंदर बैठिए, घंटे बाद 1.5 घंटे बाद जदों तुहानू यकीन हो जाए हुण मेरे ते मेरे अल्लाह दे दरम्यान कोई नहीं, अल्लाह दी कसम मंग के वेख स्वाद ही वखरा है। पिछली राती रहमत रब दी ते करे बुलंद आवाज़ा, रब दी रहमत बस दिया। आजा मेरे पैगंबर ने फरमाया, अल्लाह दे नबी ने फरमाया जदों को परेशानी आती है मैं बिलाल नू कहना अजान दे राहत मिल जाए, नमाज पढ़िए सुकून मिल जाए। मेरे नबी ने फरमाया बंदा इबादत के अंदर खुंदा है ते बंदे दी इबादत दे जरिए परेशानी एक एक दूर हो जाती है। मेरे महबूब ने फरमाया 10वें नंबर ते इबादत दे नाल आखिरत अंदर हुस्नो जमाल भी है, इबादत दे जरिए जन्नत दे अंदर जेवर भी है। मेरे महबूब पैगंबर दी सही हदीस है बुखारी मुस्लिम दे अंदर हजरत अबू हुरैरा फरमाते ने अल्लाह दे महबूब पैगंबर ने फरमाया मोमन नू जन्नत दे अंदर उथों तक जेवर पहनाया जाएगा जिथों तक उन्हें वुजू दा पानी लाया होएगा। फरमाया मोमन बंदे नू ओथों तक उन अजावां तक क़यामत तो बाद जन्नत दे अंदर जेवर पहनाया जाएगा जिथों तक वुजू दा पानी लग्या होएगा। बंदे दा जेवर क़यामत वाले दिन अल्लाह पाक ने तैयार कर दिता है। ते सुन ये ते रब ने दुनिया ते पाबंदियां लाइयां ने। अल्लाह फरमाते ने सारे इनाम तेरे वास्ते, जरा मेरे वाल आते सही। ते मेरे नबी ने फरमाया और रब भी कहंदा सोनियो
گل سنو کونین سرور کائنات پیغمبر نے فرمایا صلو صلو کما رأیتمونی اصلی تے سونے عبادت بھی اونج کرنی ہے جویں میرے نبی نے فرمایا جویں پیغمبر نے حکم دیتا ہے میرے پیغمبر نے پھر ایک حج دے متعلق کنا بڑا عمل حج دے متعلق فرمایا خذو انی مناسککم او لوگوں میرے کو حج دے طریقیاں نو سکھ لو تے میرے نبی فرماندے نے اے نہ ہووے قیامت والے دن انج دا انجام ہو جائے عاملۃ ناصبہ قیامت والے دن بد نصیب لوگ آن گے عبادت کر کے تھکے ہون گے انہاں دیاں نمازاں لیاندیاں جان گیاں قرآن پڑھ کے تھکے ہون گے انہاں دے عبادات دے نوافل تے فرض لیاندے جان گے تسلا نارن حامیہ تسلا نارن حامیہ بڑکدی ہوئی اگ دے اندر انہاں نو سٹ دتا جائے گا کیوں سٹ دتا جائے گا قل هل ننبئکم باکثرین اللہ دے پیغمبر فرماندے نے عملاں دے اعتبار دے نال انہاں دا کوئی بھی عمل نہ قرآن دے مطابق ہویا ہوئے گا انہاں دیاں نمازاں بھی قرآن دے مطابق نہیں ہویاں ہون گیاں نہ حدیث دے مطابق تے نہ قرآن دے مطابق فرمایا عمل کر کر کے تھکے ہون گے تے اللہ پاک نے فرمایا اسی انہاں دے عملاں نو اڈا دواں دے گرد و غبار اندر جس طرح ہواواں دے اندر جناب گرد اڑ جاندی ہے ایسے عمل انہاں دے قیامت والے دن اڑا دیتے جان گے اور میرے پیغمبر نے فرمایا توجہ میرے وال نماز قائم کرن دا عبادت دا فائدہ اگلا اللہ پاک نے قرآن پاک دے اندر بیان کیتا ہے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون فرمایا ترجمہ سنو فرمایا اس کتاب اندر کوئی شک نہیں یہ ہدایت پرہیزگاراں واسطے جڑے لوگ غیب دے اوتے ایمان لے آئے جنہاں نے نماز نو قائم رکھیا ہے اور دتے ہوئے اس مال دے وچوں زکات ادا کردے نے تے اگے فرمایا والذین اے آیت جناب سورہ مومنون دی ہے فرمایا والذین ہم علی صلواتہم علی صلواتہم یحافظون اللہ والے جڑے نے وہ اپنے نمازاں دی نگہبانی کردے نے حفاظت کردے نے زور آ گئی ہے تے اثر ضائع نہیں ہون دیندے نہ مغرب ضائع ہون دیندے نے نہ اثر ضائع ہون دیندے نے پنجے نمازاں وقت تے پڑھدے نے انج حفاظت کردے نے اپنی نمازاں دی تے اللہ دے پیغمبر نے فرمایا لوگو گل سنو طلوع سورج تو پہلا فجر دی نماز تے غروب شمس تو پہلا عصر دی نماز خاص پڑھیا کرو نبی پاک نے فرمایا کہ سورج اگن تو پہلا تے ایک سورج ڈوبن تو پہلا ہے تے اللہ دے پیغمبر نے اگے جڑا بندہ انہاں نمازاں نو ضائع کردا ہے خاص کر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے روایت مسلم اندر میرے محبوب علیہ السلام نے فرمایا جڑا بندہ عصر نو ضائع کر دیندا ہے او دا مال تباہ او دا رزق تباہ او دے بچے برباد او دا گھر برباد او دا مال برباد او دی صحت برباد او دا سارا کچھ برباد فرمایا جڑا عصر دی نماز نو ضائع کر دیندا ہے او دا سارا کچھ لٹیا گیا برباد ہو گیا او دا مال برباد رزق تے کاروبار برباد ہو جاندا ہے جڑا اثر نو چھڑ دیندا ہے آندے نے کاروبار نہیں چلدا کہندے نے رزق دے اندر اضافہ نہیں ہوندا گھر وچ لڑائیاں نہیں مکدیاں او تو کنیاں کو اثراں ضائع کیتیاں نے تم ہی دس نا رب دا گلا کرنا ہے اللہ دا شکوہ ہاں ہائے ربا سارے دوڑے ساڑے واسطے ہی نے تے توں ویکھ توں رب نال کی سلوک کر رہا ہے
ذرا گربان تے نظر ماریے کنیاں کو اسراں سی ضائع کر دتیاں نے ساری کائنات اسی اہل حدیث ہوندے ہاں نا تاں ساڈے پکے ایمان نے سانو کچھ نہیں ہوندا سانو کرنٹ بھی نہیں لگدا اسی اہل سنت ہوندے ہاں اسی بڑے بڑے لیبل اسی قادری ہوندے ہاں سانو کچھ نہیں ہوئے گا سانو کلندری ہوندے ہاں اسی سور وردی ہوندے ہاں ساڈے پیچھے پیراں دا ہاتھ ہے او پیران دے ہاتھ پھسے نے تینوں پیر اتھے کی کہے گا جڑا پیر آپ پھسیا ہوئے گا اللہ نے سانوں بھی ایک پیر دیتا ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور پھر اے جڑا پیر نام ہے نا یہ عام تے میں استعمال کیتا جا سکتا ہے لیکن گل اے وے کہ جڑا حضرت اور مولانا اور اے دے نال تسی لا دیو محترم جناب اے عزت دا تقاضا ہے ضیاء الرحمان قادری صاحب اللہ پاک انہاں نوں صحت والی زندگی عطا فرمائے یقین جانو یہ آپ مشرکاں دے چھوڑے لاندے نے اللہ پاک دے فضل و احسان نال اینی رب نے ہدایت دیتی ہے ضیاء الرحمان صاحب نو اللہ پاک سے تو ایمان میں انہاں واسطے دعا تاں کرنا با کہ اللہ پاک دین دا مجاہد بنا دے اس تو بڑی گل کیڑی ہے او اس تو بڑی گل کیڑی ہے اسی دعا کرنے اللہ سانو سارے نو مجاہد اسلام بنا دے رب دا دین دا مجاہد زندہ مر کے بھی زندہ ہے تے دنیا دا قبراں دا مجاور زندہ بھی مریا ہے میرے پیغمبر دی حدیث سن لئیے کاروبار دی برکت چاندے ہو اے نہیں کہ اثر پڑھ لئی تے چاران دی چھٹی ہے میرے نبی نے خاص کر فرمایا درمیانی نماز دی حفاظت کرو اللہ تو اڈی حفاظت کرے گا اور میرے نبی اسلام فرماندے نے اللہ نے 2 ٹھنڈیاں نمازاں پڑھن والیاں تے جنت نو فرض کر دیتا ہے 2 ٹھنڈیاں اے ہن حدیث آئی ہے میرے موضوع نال اٹیچ تے سنو اگے بھی تسی سنا ایک فجر دی نماز تے دوجی نبی پاک نے فرمایا جڑا پنجے ہی نہ پڑھے ٹھنڈ لوے ہی نہ رب کہندا ٹھنڈیاں نے او پڑھ ٹھنڈیاں نے تیرا دماغ ٹھنڈا ہوئے تو اثر پڑھ تیرا غصہ لے جائے تو اثر دی نماز پڑھ اور میرے محبوب علیہ السلام دی اگلی حدیث سنو میرے محبوب علیہ السلام پوری کائنات دے سردار پوری کائنات دے رہبر نے نماز چھڈن دے نقصان بھی بیان کیتے نے اور جناب اللہ دے پیغمبر نے قرآن حدیث اندر تے رب نے قرآن دے اندر ایک مکالمہ ہوئے گا جنتیاں دا تے جہنمیاں دا قیامت والے دن وہ کیے فی جنات یتسالون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وکنا نخوض مع الخائضین وکنا نکذب بیوم الدین حتی آتانا الیقین اللہ فرماندے نے سجے ہاتھ والے جنتی بندے مجرمہ دے کڑوں سوال کرنگے قیامت والے دن فی جنات یتسالون وہ جنتی سوال کرنگے انل مجرمین مجرمہ دے کڑوں کی کہنگے ما سلککم فی سقر ما سلککم فی سقر اوے تسی دے بڑے چنگے ہوندے سو اوے تسی کیوں جہنم دے اندر آ گیا جے تے اے ابو کی کہنگے میں ساڑھے 2-3 جرم سن پہلا جرم کیڑا سی کہنگے قالوا لم نک من المصلین اللہ اکبر دیاں آوازاں ہوندیاں خوندیاں سن کدی زور دی آواز ہوندی سی کدی اثر دی آواز ہوندی سی تے اسی دکاناں کھول کے بیٹھے رہندے سن اپنے پیسیاں دے معاملے اندر ہائے اجڑ گیا دنیا بھی اجڑ گئی اوے نیکو تانوں جنت مبارک ہوے ساڈے تے پلے
شے ہی کوئی نہیں رہ گئی، نہ کاروبار رہا، نہ دنیا رہی، نہ رب رہا، نہ رسول رہا، سی عبادت تو دور ہو گئے۔ دوسرا جرم کی ہے وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ، تے اسی مسکیناں نو جھڑک دیندے ساں، ماڑے بندیاں نو کھانا نہیں ساں کھواندے، ولیمے کردے ساں، ٹوری ٹوری بندیاں نو سددے ساں۔ فرمایا او دسترخوان لعین ہے، او دسترخوان بے برکت ہے، جس دسترخوان تے دعوت تے تواڈے امیر کھان تے غریباں واسطے جگہ نہ ہوے۔ سونے اللہ دے پیغمبر فرمایا او بندہ دنیا دا عجیب غریب ہے جڑا کھانے دا دستر سجاندا ہے، او دے کھانے دے اوتے غریباں دا جناب جو غریباں نو جگہ نہیں ملدی، تے اے کہندے نے ہاں ہاں وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ، اسی مسکیناں نو کھانا نہیں ساں کھواندے، وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ، تے اسی ٹھٹھا کرن والیاں دے نال کھیلن والیاں دے نال نیکاں دا مذاق اڑاندے ساں۔ تے کی ہویا وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ، تے چوتھا جرم ہے کہ اسی قیامت دے دن دا انکار کر دے ساں۔ تے ہون بھی ساڑے مسلمان انکار کر آ جگ مٹھا تے اگلا کیسے ڈٹھا، اور پتر چپ کر جو انجھ کہنا نا جگ ویکھی جائے گی جب رب نے تیری تون کھچی ویکھی جائے گی۔ اور کی ویکھیا جائے گا؟ کچھ لے کے جا اتھوں، نمازاں لے کے جا، رب نو وکھائے گا تے رب نے تیریاں پچھلیاں بھی پوٹ لینیاں نے۔ اللہ پاک نے تیرا ایک ایک نام اعمال تیرے سامنے کر دینا ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے اے جہنم دا انکار کر دے سن، تے کئی کہندے نے دنیا دے اندر ویکھی جائے گی، جو ہوئے گا ویکھی جائے گی۔ نانا ویکھی نہیں جائے گی، اوتھے چاکھی جائے گی، اوتھے تینوں عذاب چکھائے جان گے، کدی حمیم دا عذاب چکھایا جائے گا، اور رب دی نافرمانی کر کے جائے گا تینوں حمیم دا گندا پانی پینا پوے گا۔ میرے پیغمبر فرماندے بے نمازاں نو ایک اور سزا دیتی جانی ہے۔ میرے نبی فرماندے نے انہاں نو حمیم دا گرم گرم پانی دیتا جائے گا، یا تا جرہ اوہ ایک ایک گھٹ کر کے پین گے، تے میرے پیغمبر فرماندے جو پین گے وہ حمیم دا پانی اتنا گرم ہوئے گا کہ منہ دے لاندے نالی انہاں دے چہرے دا گوشت اڑ جائے گا۔ میرے نبی فرماتے نے فرشتے کہن گے وہ پیو ظالمو پیو، یہ کہن گے اللہ یہ پین والا تے پانی نہیں، تے اللہ فرمان گے فرشتے کہن گے ظالمو شراباں بھی پین والا پانی نہیں سن، آج ظالمو تانوں ایک گندا پانی پینا پینا ہے، اور رب نال بے وفائی کر کے آن والے ہو، اللہ رسول دے حکماں نو ٹھکرا کے آن والے ہو، اور روزے نہ رکھن والے ہو، روزے داراں نو تہجد گزاراں نو نیکاں نو مذاق کرن والے ہو، تے اللہ فرماندے نے حتی عطانا الیقین، حتی کہ کہندے نے قیامت آ گئی ہے تے سانو آج اپنے گناہ یاد پہ ہوندے نے۔ سدانا باغ بل بل بولے تے سدانا باغ بہاراں وہ چھڑ دیو گا فلا، ایویں کوڑیاں کہانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں۔ آج تیرا جندے واسطے کماندا رہا ہے تیرا پتر ہی تیرا نہیں بن رہا قیامت نو، وہ جس بیوی دے نخرے برداشت کر رہا ہے، اوے جس پتراں نو کھواندا پیا ہے، جے اللہ رسول تو دور کر کے جائیں گا بیوی نو، اللہ رسول دے حکماں تو دور کر کے جائیں گا پتراں نو، قیامت والے دن کہن گے ابا تو کون تے میں کون، بیوی کہے گی تو کون سونے تے میں کون۔ جے چاہندے ہو جے پتر تیرے صدقہ جاریہ بنن تے انہاں نو عبادت تے لا کے جا، فلماں تے نہ لا کے جا، انہاں نو 5 ٹائم دی عبادت تے لا کے جا، او چھڈ دیو غافلا، ایویں کوڑیاں کہانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں، تیرے نالوں چنگے چنگے ٹر گئے جہان تو
او بھی ہاتھ تو بیٹھے اپنی سونی جئی جان تو ویکھ لے تو جا کے پئیاں قبراں نشانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں۔ اور جڑا میرا موضوع سی اوے اپنے رب وچ کی ویکھیا قصور گئی، او کیوں سر تیرا اپنے رب کولوں دور گئی، او کیوں سر تیرا سجدے کولوں دور گئی، او جنے بخشیاں تینوں سونیاں زندگانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں۔ اور سورہ مدثر اندر اللہ فرماندے نے بے نماز میں ایک اور صدا دیتی جائے گی، جڑا عبادت نہیں کردا فما تنفعهم شفاعت الشافعین۔ اللہ فرماندے نے قیامت والے دن بے نماز دی کسے قسم دی سفارش بھی قبول نہیں کیتی جائے گی۔ فرمایا بے نماز دی سفارش بھی قبول ہے، بے نماز دی سفارش بھی قبول، تے سفارش ہونی ہے 10 طرح دی۔ توجہ میرے وال، میرے پیغمبر فرماندے نے، قرآن کہندا ہے اللہ فرماندے نے فما تنفعهم شفاعت الشافعین، شفاعت الشافعین، قیامت والے دن بے نماز دی سفارش بھی قبول نہیں کیتی جائے گی۔ کتنی خطرناک سزا ہے میرے سونےو، قیامت والے دن 8 قسم دیاں 10 قسم دیاں سفارشاں چلن گیاں، سونا نہیں توجہ میرے وال۔ پہلی سفارش چلے گی میرے نبی نے فرمایا میں محمد دی چلے گی، دوسری سفارش نبیاں دی چلے گی، تیسری سفارش شہیداں دی چلے گی، چوتھی سفارش ملائکہ فرشتیاں دی چلے گی، پنجویں سفارش قرآن دی چلے گی، چھویں سفارش نابالغ بچیاں دی چلے گی، ساتویں سفارش حاجیاں دی چلے گی، اور 8ویں سفارش حافظ قرآن دی چلے گی۔ میرے نبی فرماندے نے انہاں 8 سفارشاں وچوں بے نماز دی کسے سفارش بھی کرنی کوئی نہیں۔ نہ حافظ بے نماز دی سفارش کرے گا، نہ آمنہ دا لال بے نماز دی سفارش کرے گا، نہ شہید بے نماز دی سفارش کرے گا، نہ فرشتے بے نماز دی سفارش کرنگے، نہ قرآن بے نماز دی سفارش کرے گا، نہ سونے حاجی بے نماز دی سفارش کرے گا۔ اگے توجہ فرمائیے، میں گل مقدی مقامہ جمعہ دا وقت ختم ہو گیا ہے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا، پوری کائنات دے امام نے فرمایا، رہبر اعظم امام کائنات نے فرمایا، حدیث بھی آندی ہے جناب صحیح نسائی اندر، سنن نسائی اندر، کتاب الصلاۃ دے اندر، میرے محبوب علیہ السلام نے فرمایا قیامت والے دن ساریاں تو پہلا حساب عبادت دا ہونا ہے، تے عبادت دا نماز دا ہونا ہے۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ عبادت اندر کامیاب ہوئے گا او دے سارے رجسٹر ہی ٹھپ دیتے جان گے، تے فرمایا جڑا بندہ عبادت وچ 0/0 ہوئے گا اللہ فرمائے گا دیاں دوجیاں نیکیاں کھولن دی لوڑ ہی کوئی نہیں۔ جڑا عبادت اندر فیل ہے او بندہ سارے معاملات دے اندر فیل ہے۔ اللہ رب العزت کہے گا فرشتے ہوئے دے باقی رجسٹر بند رہن دیو، عبادت اندر فیل ہے، اینو پاویں صدقیاں دا بھی سوا صدقے کیتے نے صدقیاں دا اجر نہیں ملے گا۔ یعنی کہ اللہ دے نبی نے فرمایا عبادت کامیاب ہے تے سارا کے نام اعمال کامیاب ہے۔ اور میرے محبوب علیہ السلام دیاں گلیاں 3 کو حدیثاں نے تے مٹ دیاں سن لو، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا میرے صحابہ اے بندہ کنا برا چور ہے، کنا بڑا چور ہے جڑا بندہ عبادت دی چوری کردا ہے۔ تے میرے نبی دے صحابہ کہندے نے یا رسول اللہ وکیف یشرک من صلاتہ قالا لا یتم رکوعہا وسجودہا۔ اللہ دے پیغمبر جی کیویں کوئی نماز دی چوری کر سکدا ہے، کیویں کوئی عبادت دی چوری کر سکدا ہے؟ تے میرے پیغمبر فرماندے نے نماز دا چور انجے کہ او سجدے تے رکوع پورے ہی کوئی نہیں کردا۔ جنہیں خلوص نال نماز پڑھنی ہوئے او دے سجدے بھی پورے ہوندے نے۔ اور لاہوریو تکبیر مسجد والے او چوتھا جمعہ بھی دیا ہو کے جا رہے ہیں تے پیغام تو انہوں میں آج انوکھے مضمون دا اللہ دی توفیق نال میں انتخاب تاں کیتا ہے ساڑیاں کمیاں نے
اسی رگ گیا سوادیاں تے رواجی تقریراں تے اسی سننے کان دے چسکے آستے مولوی صاحب فلانا موضوع بیان کرن او یار موضوع کیندے تے ہندوواں تے فٹ ہوندا ہے اے ساڈے اوتے وے میرے پیغمبر نے فرمایا نماز دا چور نہ بنو نماز دے چور بننا نماز دا چور رب دا چور ہے رب دے رسول دا چور ہے اور اللہ دے پیغمبر پوری کائنات دے سردار علیہ السلام نے فرمایا آپ صحابہ کہندے نبی علیہ السلام سمع اللہ لمن حمدہ کہندے سن تے اللہ دے پیغمبر دے پیچھے سی کھڑے ہو جاندے سن تے جنی دیر تک میرے نبی اپنا منہ زمین نال نہیں سن لاندے اسی کدی سجدے نہیں سن جاندے ساڈے وچوں کوئی بھی سجدے اندر نہیں سی جاندا تے میرے محبوب علیہ السلام نے فرمایا کنا وڈا بندہ عجیب ہے جڑا بندہ امام تو پہلا سجدوں سر چکدا ہے او کنا عجیب ہے تے کنی دی صدا ہے میرے پیغمبر دے صحابی ابو ہریرہ فرماندے نے میرے نبی نے فرمایا اما یخش الذی یرفع راسہ قبل الامام انه ان يحول اللہ راس حمار اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او لوگو تانوں ڈر نہیں ہوندا امام تو پہلا سجدوں سر چک لیندے جے قریب ہے کہ اللہ تعالی تواڈے سر گدیاں ورگے کھوتیاں ورگے بنا دے گدیاں ورگے بنا دے تسی امام تو پہلا اپنا سر چک لیندے جے تے کنی بڑی غلطی ہے نماز بھی پڑھدا تے جلدی کر کے لو آخری حدیث سنو میرے اور تساں دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ دے پاک پیغمبر دی زوجہ محترمہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اور حضرت انس بھی اس حدیث دے راوی نے انس بیان کر دے نبی پاک نے میں نے مخاطب کر کے گیا انس تو اپنی نظر سجدے دی جگہ تے رکھیا کر نماز اندر اپنی نظر سجدے دی جگہ تے رکھیا کر دائیں بائیں نہ ویکھیا کر تے ساڈے بندے ہن جناب اللہ اکبر اللہ اکبر ویندنا تانو تے نبی پاک دی حدیث بھی سن لو آپ صلی اللہ علیہ وسلم نے پتہ کی فرمایا آپ فرماندے نے قریب وے کہ انہاں دیاں رب اکھاں ہی ختم کر دے جڑے نماز سجے کھبے ویندے نے تے ساڈے بھرا نماز شروع کر دیاں اللہ اکبر کدی دائیں ویکھن گے کدی داڑھی کھرگ دیاں سجے ویکھ لین گے کھبے ویکھ لین گے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے شیطان دی چھیڑا چھاڑیے بندہ شیطان دیاں گلاں تے عمل کردا ہے فرمایا بندے نو شیطان چھیڑدا ہے انج دا کوئی معاملہ بنے 3 بار پڑھنا اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم لو 100 ہاتھ رسا سرے تے گنڈ میں گل مقدی مقامہ اے رمضان اندر اپنی عبادت دی تربیت کی تھی عبادت رمضان اندر اپنی عبادت دی تربیت کرو نا شاید اے آخری رمضان ہوئے اوے تو زور پڑھیے تینو اثر پڑھن دا وقت ملنا کہ نہیں ملنا تو اثر پڑھیے تیرے تے مغرب دا وقت بھی آنا ہے کہ نہیں آنا اوے تو مغرب پڑھیے تیرے تے عشاء دا وقت آنا ہے کہ نہیں آنا تیرے سر دے اتے موت مدلان دی پھر رہی ہے بہت سارے بزرگ جڑے نماز تراویح اندر ساڑھے نال پچھلے سال موجود سن وہ بابے نظر نہیں آ رہے وہ صورتاں چھپ گئیاں معلوم نہیں آئندہ رمضان آوے یا تکبیر مسجد اندر اسی ہوئیے یا نہ ہوئیے اس منبر تے کوئی ہور کھڑا ہوئے اس مسلیاں دیاں صفاں تے کوئی ہور ہوئے وہ سونیا رمضان نو یاد رکھ کے تے اپنی اصلاح کر لے ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے رمضان جا رہا ہے ہم کو اداس کر کے مہمان جا رہا اعتکاف والے بھائیو تے میریو بہنو ایتھے بھی اللہ دا ذکر کرنا ہے ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے رمضان جا رہا ہے رحمت کا یہ سمندر برکتوں کا یہ دریا رحمت کا یہ سمندر برکتوں کا یہ دریا
خوشیاں ہزار دے کر، خوشیاں ہزار دے کر ذیشان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ اللہ کو دعا ہے اللہ سانو عبادات اندر خلوص نال دل لگان دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔